امجد! ہاں۔ اے شکر اے۔ کمیٹی دیونا یاد کوئی نہ تہانوں، ہاں؟ کل گیا شادی تے۔ ہلا۔ اودے لگ گئی اے کمیٹی۔ اودے لگ گئی اے تے کمیٹی لون کان تے تسی کاہلے ہوندے ہو۔ ہن کمیٹی نہ تسی دیوو تے میں تے تہاڈی کمیٹی کٹ چھڈنی ہوئی۔ نہیں، کٹی نہ۔ پچھلی تے اگلی دفعہ کٹھی دے چھڈساں تہانوں۔ جے ہن نہ دتی کمیٹی دو کٹھیاں، ہاں، تے فیر سمجھو بھئی میں تہانوں فارغ کر چھڈنا نے۔ تے او کٹھیاں دے چھڈساں تے کمیٹی نکلنا کیہدا نے؟ نکلنا ہے، پچھدا تے بڑا ہے بھئی کمیٹی نکلنا کدوں ہے؟ کمیٹی دین لگیا روندے ہو۔ نکل آسی، پہلے کمیٹیاں تے پوریاں کمیٹیاں پوریاں ہو جاسن تہاڈیاں۔ ہاں، تے دو دیساں۔ دے چھڈساں۔ جدوں ہن دو دیسو، ہاں، تہاڈیاں کمیٹیاں پوریاں ہو جاسن، ٹھیک ہے نا؟ ٹھیک۔ ہاں، تے جلدی دیویں۔ ٹھیک ہے۔ پتہ نہیں امی ہن کدے نکلی ہوئی اے، مینوں تاں اک دن دا پتہ نہیں لگدا، نہ دس کے جاندی اے۔ دسینی آ۔ ہاں، دسو، کدے گئے آ؟ او، انہاں دے سر چ گھڑا گھتن گئی آں، امو، جنہاں کولوں کمیٹیاں لاونیاں۔ انہاں نوں اپنے آپ کوئی نہیں آندی بھئی اسی توڑ جا کے دے آویے، توں ایویں مگر بھج وگدی، انہاں نوں کوئی نہیں پتہ، لون کن تاں سارے اکٹھے ہوئے آندے نے۔ میرا پتر۔ دیون کن گولی لگدی ہوئی نے بھئی توں مگر بھجی رہندی انہاں دے۔ او اک جیہڑی کمیٹی ہن دیونیاں نے، او میں لون گئی تاں پئے آہندے سی شادی تے گئے آسے تے ساڈے پیسے لگ گئے، تے ہن اگلی وار دونے کمیٹیاں کٹھیاں چ دیساں۔ میں کہا ہن انہاں نوں ایہہ نہیں آکھیا بھئی لون کن اور بھج وگدے ہو تے دوا کہ جے دیون کن تہانوں گولی لگدی ہے بھئی اکٹھیاں، او پتہ نہیں مڑ وی نہ دیسن مڑ۔ نہ دیسن تے میں کٹ چھڈنی، مڑ میں دینی آ پچھلی کمیٹی انہاں نوں۔ دو کٹھیاں ہن دے چھڈیسن تے پوری ہو جاسی، نہ دتی تے نہ سہی۔ تے میرا پتر گھر وی چلاونا ہے، تینوں پتہ ہے۔ او تاں مینوں پتہ ہے امی، لیکن انہاں نوں کوئی نہیں پتہ بھئی اساں جا کے دینی کا شے یا نہیں دینی۔ اساں لون کن تاں جاندے آں، بھج کے جاندے آں اس ٹائم۔ ہلا چلو ٹھیک ہے، ہن ویکھ لینے آں نا، جے دتی تاں ٹھیک ہے، نہ دتی تاں نہ اگاں تے دیساں میں۔ چلو، پتہ لگ جاندا۔ ہاں۔ مڑ اس لے سی، ہن مڑ میں تاں ادھر کدے لا چھڈے، مڑ اس لے انہاں دا کہ نہ مڈو انہاں دا اونجی توں کٹ نہ، انہاں دا دینے ہی کوئی نہیں تے نہ لینے انہاں کول۔ میں انجے کرنا میرا پوترا، تے ہن دوئے نوں سنیہا بھیج کے آئی آں، میں کہا میتھوں تاں اتھوں تاں نہیں جے ویندا تاں آپ آ جاسی۔ اس توں مگر نہ پیا جاویں کسے دے۔ چل ٹھیک ہے، نہیں جاندی۔ ایہدا تاں اپنے خود گھٹیندا بندہ مگر۔ توں ایتھے بیٹھی ہوئی ہے، گھر کوئی نوں بیٹھی کھا رہی۔ میں ہن ہی گھروں آئی آں تے تیری انتظار کردی پئی آں، کدے گئی، گھروں ہی پتہ کیتا، مڑ ایتھے آ کے بہہ گئی آں، میں کہا مڑ آپے آ جاندی امی ہورے کدوں۔ نہیں، ایہو میں رولے کان گئی آں، انہاں دا چھتر پایا جا کے بھئی مینوں تاں دیو، میں تاں انہاں کمیٹیاں تے پہلے لین لئی پہلے نمبر تے ہو جاندے نے۔ ایہہ تاں آہندا ہوندا میری پہلے نمبر تے ماسی کری کمیٹی۔ اوہدا بڑا نس۔ چلو ویکھ لینے، مڑ پتہ نہیں سہی نہ دی سہی۔ ہلا ٹھیک ہے، میں کوئی گھر دا کم پیا او کر لواں۔ ہلا چل جا کر لا۔ ہن دوا وی آ جاوے نا کتے، اس نوں وی آکھاں بھئی دے کمیٹی ہن، پتہ ہی اس وی کی آکھنا ہے آ کے۔ اس پتہ نہیں، فون کر لیندی ہے بھئی آویں، آویں، تے مڑ 2-2 گھنٹے بھائی رکھدی ہے۔ تے گواڑ متھا گواڑ یاری لائی ہوندی۔ اے سفراں توں تے چکا چھٹیا آ نا۔ مڑ اکھیندا تھیں دی گل ہے، تھیں پتہ لگ جاوے نا، تے او بڑی بدنامی ہوندی ہے۔ نیت دے ماڑیا گواڈھیا، چنگا پیار نبھایا ای۔ ہائے نیت دے ماڑیا گواڈھیا، چنگا پیار نبھایا ای۔ تیرے جیندیاں اساں مر گئے، او سانوں مار مکایا ای۔ نیت دے ماڑیا گواڈھیا، چنگا پیار نبھایا۔ اللہ دا ناں۔ تیرے جیندیاں اساں مر گئے، او سانوں مار مکایا ای۔ نیت دے ماڑیا گواڈھیا، چنگا پیار نبھایا ای۔ بازار وکان دی داونی، پتہ ہوندا تے کائی نہیں لاونی۔ بازار وکان دی داونی، پتہ ہوندا تے کائی نہیں لاونی۔ تیرے جیندیاں اساں مر گئے، او سانوں مار مکایا ای۔ نیت دے ماڑیا گواڈھیا، چنگا پیار نبھایا ای۔ کیہڑا گوانڈی پھسایا ای تے کیوں گاون پیا آندا؟ او جو آکھیا اے، چنگا پیار نبھایا ای، او میں گل کیتی۔ مینوں تیرا سارا پتہ اے، اے نہ آکھ میں بچی آں۔ نہیں، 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 مینوں پتہ اے توں بچی کائنوں، توں دنا سوانی ایں، میں تینوں کدوں آکھیا توں بچی ایں؟ دنا سوانی ایں تے توں کیہڑا کوئی لواواں ڈبہ پیا کو؟ میں ہن تیرے واسطے لکھیا اے۔ بازار وکاں دا ڈونا، لوکوں وکھرا تے ملکوں سوہنا۔ بازار وکاں دا ڈونا، لوکوں وکھرا تے ملکوں سوہنا۔ تیرے جیندیاں اساں مر گئے، او سانوں مار مکا گئی۔ نیت دے ماڑے، اگر میں کوئی نہیں آکھوں میں تینوں۔ ہاں، او سنیندا کسے ہور نوں اے۔ آکھدا بھئی میں تیرے واسطے پیا آنا۔ ہن تیرے واسطے جوڑیا، توں پتہ نہیں ہر گل توں کاوڑی رہنی اے۔ اے دس، کی سوچے میرے بارے؟ تیرے بارے بڑا کجھ سوچیا اے، صرف آ مینوں کمیٹیاں لوان دے۔ ہاں۔ مینوں آ دھوڑ اڈے کمیٹیاں نہیں پئے دیندے۔ انہاں دیاں ترے ترے چار چار کمیٹیاں انجے ہی جرا۔ انصر! وے انصر! ہاں جی۔ او باہر ہی۔ ہائے حال اوئے، وے ایدے کی کردا پیا؟ ایدے کوئی آ جالے جھلیندا ودا۔ ہلا جالے دونوں۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ہلا میں تیرے لے آئی ہاں کمیٹی واسطے۔ کمیٹی تے دے، تیری کمیٹی راہندی اے۔ او کمیٹی راہندی او، مینوں پتہ۔ ہاں، ہن میں اگاں آمدا پیاں، بس تیری کمیٹی پئی اے۔ ہاں۔ تے پٹھان لیبر نہیں، کماد واسطے منگائی ہوئی۔ ہاں، ہاں۔ تے انہاں نوں میں ٹور لواں تے مڑ اگاں میں آمدا پیاں۔ میرا پتر، کمیٹی دے چھڈ۔ ہاں۔ ہن تیری اے وی کمیٹی تے اک اگلی اے، اے دو کمیٹیاں تیریاں ہن راہندیاں نیں۔ جی ہاں۔ اے دے چھڈیں گا تے پہلی کمیٹی تیری نکل آسی۔ چلو اے صحیح اے، میں کریندا تے دوآ نکلنی کداں نے؟ پہلی تاریخ۔ پہلی کداں نے بھلا؟ پہلی کدوں نا، تھوڑے دن ہی رہندے نیں، کوئی نہیں ایڈی لیٹ۔ چلو صحیح اے، میں کیوں، خیر ای؟ مینوں وی کوئی ضرورت آ نا۔ چلو ٹھیک اے، کمیٹی تے جمع کرا نا، مڑ ویکھ لیساں۔ چلو، چلو گھر، میں آمدا پیا پٹھاناں ٹور کے۔ چلو ٹھیک اے۔ وعلیکم السلام۔ جی۔ کدھر جاندا؟ اج جاواں فرزانے نوں کمیٹی جو پچھے۔ تہاڈی وی کمیٹی اے؟ ہاں جی۔ تہاڈی کہاں کمیٹی پائی؟ فرزانہ دی۔ نہیں، فرزانہ تے پائی، تیری اے یا؟ میری اپنی۔ تے اے دس۔ جی۔ ہے تے تیری کمیٹی، کمیٹی دینی اے یا کی کرنا اے؟ میں تے دیساں گیا۔ کمیٹی دینی کوئی نہیں، ہن جا کے لینے پیسے۔ ہاں، پہل کو نادی تے نکلنی، پہلی تاریخ نوں۔ ہاں جی، تے میں ہن دیواں جا اپنی کمیٹی، انہوں آکھنا بھئی صبح لے لوے۔ ہن صرف آکھن جانے بھئی صبح لے لئی۔ جی۔ تے ہن میں چا آکھساں، توں ایدے مڑ کی لین جاندا؟ تے اونج کسے فرق تے جاندا پیا؟ ہاں، اونج کم اے نا جی۔ اونج کی کم اے، توں میں چا دس۔ واسطے جی ضروری۔ لے، او کیڑا تینوں ایڈا کم پے گیا؟ ہوندا جی۔ توں ایدے صرف مشک تے جانا۔ رند پہ پڑدا۔ نہیں جی، مشک تے نہیں جاندا جی۔ تے مڑ کمیٹی جو ہوئی توں مینوں پتہ چھڈ۔ کمیٹی میں ادھر لے کے دینی اے نا، ہن تے سنا جی۔ ہلا جا دس آ۔ ٹھیک۔ تے پچھے ہٹن دے وی کریں۔ ٹھیک ہے جی۔ اے کون کنجر خود جوڑ گیا؟ اے تے میں تے حیران ہاں، نہ کان نال درخت لگے ہوئے سو۔ اے کمیٹی نہیں، کوئی ہور چکر اے۔ میں وی ایندے مگر ہی جانا۔ کاہلی کاہلی اورا ٹری ہوئی اے۔ الامی، او پیسے پائے ہن جیڑھے، او سارے میں ہن ویکھے نے، کوئی نہیں پائے، او کدے گھتے نے؟ کمیٹیاں والے؟ ہاں۔ او نہ بھی رکھ دتے نے کائی سائیڈ تے۔ ہلا میں تاں آکھیا کھڑے گئے، تے امی مینوں آ کے کٹیسی۔ نہیں، نہیں، میں تو چا کے تے کسے دے گھر رکھ چھڈے آن۔ اچھا۔ میں کہیا ساڈے کولوں نہ کھڑی جاون۔ او صحیح کیتا اے، تاں میں تے پریشانی تے ٹینشن بن گئی اے، میں آکھن پتہ نہیں پیسے کدے گئے۔ نہیں، نہیں، او میں سائیڈ تے کر لینا۔ توں سنا۔ میں کی سناواں، گھر دا سارا کر لیا تے پیسے ویکھن تے پئے کوئی نہ۔ ہائے ہائے، تینوں پتہ اے تیری ماں کول پیسے ہوون تے کھڑیندے نہیں۔ میں سائیڈ تے کر چھڈیا ہن بھئی ساڈے گھر سو آندا سو جاندا۔ ایہو تے میں ٹینشن بنی ہے بھئی کسے چا تے نہیں لئے۔ نہیں، نہیں، کوئی نہیں چائے۔ چلو ٹھیک ہے، میں مڑ جاندی پئی آں گھر۔ ہلا جا گا۔ اے شکر ہے، چھوہر نوں تاں پتہ ہی کوئی نہیں بھئی میں پیسے سائیڈ تے اسے وجہ توں رکھے ہن بھئی میں اتھے کوئی راہ نہ جمع دینے ہن کسے نوں۔ تے ہن میں کال کرینی آں۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اج کی تاریخ ہے بھلا؟ اج تینوں پتہ ہی ہے۔ تے مڑ توں تاں ڈھلی ہے۔ او نہیں ڈھلی، او میں پیسے چک کے تے سائیڈ تے رکھ لئے نو۔ ٹھیک ہے، تے میں آمدی پئی آں تیرے ولے۔ میں اتھے ہی ٹنگی کے دھمی 7 وجے دا بیٹھا ہویا۔ صدقے، اچھا، میں جدوں تیرا انتظار کردی آں، مینوں کوئی نہیں پتا۔ او انتظار تاں کریے، گلاں مڑ اتھے کہ جتھے آمو سامنے بیٹھے ساں، بے شک اک دن کوٹ لیساں گے، اتھوں کر نکلو۔ ہلا چل ٹھیک ہے، میں آمدی۔ پتہ نہیں اس بندے نے اک جگہ تے رکھی نہیں جتھے رہاں۔ اے شکر ہے۔ ہے تے صحیح۔ وے پورے نو، پتہ نہیں کی ہے۔ واہ، ایں تے آرام کر دتی۔ اے 12 بجے دے آن کمیٹیاں۔ ہاں، تینوں نہیں پتا، میں انہاں نوں آہندی رہی ہاں، میں اک کمیٹی دی دو کمیٹیاں بنا کے لیندی رہی ہاں میں۔ ہلا۔ ہاں۔ چلو، کیویں اے تاں ہو گیا۔ ہن اے ہے تے ایتھے نیڑے تریڑے نہیں رہنا، ایتھوں ہی نہ لبھ لینا ہے۔ اسلام آباد میں کل دی کال کر چھڈی، انہاں مکان شکان لے کے رکھیا۔ میں کہیا میرے کول پیسے نے، میں تہانوں دے کے تے تاں مکان ہی بس۔ ہلا۔ جی، نکلنے اب جو خیال کرتے ہیں۔ ثمینہ ونی ہے؟ کون ہے؟ ہاں، دسو۔ ہاں، آنٹی کدھر؟ آنٹی تو کل دی ماسی کولے گئی ہوئی ہے۔ تو کمیٹی ساڈی؟ او کمیٹی ہن کی اج انہاں دعا او دے لیساں میں کمیٹی، مڑ صبر تاں کر، امی تاں آ لواں دیو، نہیں تہاڈے کول لئیاں ہوئیاں، تسیں ہی دینیاں کہ میں دینیاں تہانوں؟ ہور کدھر جانا؟ او ماسی میری الے گئی ہوئی ہے کل دی، تینوں اک واری نہیں آکھیا، توں ڈورا تے کوئی نہیں۔ او تاں میں گڈی تے چڑھدے آ ویکھیا نا، نال وڈیاں والاں لا کے، بس پائی آ جیکٹ۔ او کدے توں ویکھیا؟ گڈی دے وچ چڑھدے ویکھیا نے۔ الا او جیہڑا وڈیاں وڈیاں والاں والا پریمی، او تے نہ جیکٹ 24 گھنٹے گل وچ پائی رکھدا ہے۔ او نال آ۔ اللہ دا مطلب ہے کہ مڑ میری ماں دے نال بھاگ گئی ہے، ہیں، میں دو۔